عظیم مقصد نہیں کہ مسلمانوں سے تاغوت مسلط ہو جائے نا. ہوں تاغوت کا لفظ ساری ایجنڈی ہو گیا. نہ کوئی شیعہ کہندا نہ سنی کہندا. مسلمان نام دے بندے بیٹھے تختاں تے ہے تاغوت. اللہ دی شریعت معطل ہے. کوئی اللہ دے نافذ کیتے قانون نہیں جاری کر دے. من کرت قانون جاری کی بندہ اپنے قانون جاری کرے بندہ نہیں لے دینا. اللہ نے تاغوت آندا کہ سرکش ہے. باقی اللہ دا دین اس بارے جو کہندا وہ تو ائمہ طاہرین علیہ السلام دا پڑھی دا. لوگ آندے سی اسی صرف انہاں دا منشی بن جائیے. یہ بنو امیہ باس دے ہن تے دور بہت پیچھے ہو گیا نا. اسی عہدے لینے تے ملازم آندے وہ ڈی سی لگ گیا کہ مینوں فخر سمجھ تاغوتی حکومتاں. امام نے فرمایا اگر صرف تو سیاہی انہاں دی دعا چ پاویں گا نا تد ہی قیامت دے دن انہاں دے نال جہنم چ ہوے. تسی ظالم حکومتاں دی پشت پناہی کر رہے. تسی اگر ساتھ نہ دے انہاں دا پٹھا نہ پہلے دن پہ جاندا. اس تو امام علیہ السلام نے اسے لوگوں کے سامنے آکھا میں صرف اللہ دی بندگی کرنا. اس تو اللہ دی بجائے جدوں کوئی بندہ اپنے قانون نافذ کردا پھر امامدار دین دے رہبر دا کام نہیں بھی خاموشی انہاں نوں قبول کرے او دے مقابلے چکا. ارے انہوں علامہ اقبال فرماؤندے کہ بندہ مومن جڑا اللہ دے سامنے چکدا تاغوت دے سامنے نہیں چکدا. امام علیہ السلام دے بارے فرماؤندے کہ آپ نے جڑا کربلا جان دیتی ہے وہ دراصل اپنے خون لا الہ الا اللہ نقش الا اللہ بر صحرا نوشت سترے عنوان نجات مانوی. خون نہ ڈلا کو لا الہ لکھیا کو کہ لوگوں نے سمجھایا جڑا اللہ نو اپنا الہ اور حاکم مندا وہ بندیاں دے قانون کیوں منے. تواڈے اپنے 58 59 ملک ایسے سارے غیر شرعی نظام. اے شکر ہے دنیا جو مرضی کہہ مگر ہن بڑے بڑے مخالف بھی آندے تے پائی پاویں شیعہ لائی مگر شریعت تے ہے نا ایران تے شریعت نو تے نافذ کیتا. اس تو تاغوت تو جان چھڑانی امام علیہ السلام دا اصل نشان ہے.